پھر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل سید حجویر مخدوم امم اور مرکد او پیر سنجر را حرم مرکد او پیر سنجر را حرم مرکد او پیر سنجر را حرم اور خاک پنجاب از دمیو زندہ گشت صبح ما از مہر او تا بندہ گشت اقبال کہندا خاک پنجاب داتا صاحب دے سورج نہ روشن ہے اور تا صبح قیامت داتا صاحب دے سورج نال ہی ساڑی روشنی ہے اور آدھے فاروق از جمالش تازہ شد حق سے حرف او بلند آوازہ شد اقبال کہندا داتا صاحب نے پیری مریدی خالی بندے نہیں جمع کیتے نہ نظرانے کٹھے کیتے میں کہا پھر کی کیتا کہندا آدھے فاروق از جمالش تازہ شد کہندا اتنا کم کیتا دین دا اتنا کم کیتا اتنا کم کیتا اتنا کم کیتا کہ حضرت عمر دے دور دی یاد تازہ کر کے رہ دی آدھے فاروق از جمالش تازہ شد حق سے حرف او بلند آوازہ شد فرمایا حق دا ہر طرف بول بالا ہو گیا بس اتنی گل ہے جڑے اپنے آپ نو مشائخ صدا دین کیوں جی ساڑی انہاں نال اتنی گل ہے کہ جی میں داتا صاحب نے دین دا کام کیتا نا مشائخ دا ایک کام نہیں ہوندا اندر جا کے بہ جانا تے مشائخ دا ایک کام نہیں ہوندا کہ اندر وڑ کے اوکھے ویلے بہ جانا مشائخ دا کام انج ہوندا بھاٹی چوک وچ جناب او جڑا شیخ ہندی او دودھ فروش تے او جڑا بھی سی او جو بھی او دے بارے مشہور ہے شیخ دا کام یہ ہوندا کہ جتھے دودھ جا رہا ہوئے نا تے رستے بہ جاوے انہیں کہا تو تے دودھ اس ڈر نہ دیں دی بھائی جادو کرے گا تے مینوں دودھ دے میں محمد عربی دا غلام ہاں تو ہی نہیں تیری نسل بھی دودھ نہ مالا مال ہو جان گا تو مینوں دے دے کیوں جی پیر ہوتا ہے وہ فقیر ہوتا ہے وہ شاہ ولی اللہ محدث دہلوی احمد شاہ عبدالی نو کیا حملہ کرو کیوں جی انہوں نے کہا ہندوستان تے بڑے ہندو تے اے جناب مہاراجے تے اے جناب جتنے ہیں اے بڑے غنڈہ گردی کر رہے ہیں تے شاہ ولی اللہ خط لکھیا احمد شاہ عبدالی نو عبدالی میزائل جنہ دے نام دے بڑھیا انہوں خط لکھیا انہوں نے کہا بڑے غنڈے ہو گئے ہندو تے آگے نہ انہاں دی ٹھکائی کرو کیوں جی اے مرہٹے بہو ہی غنڈے ہو گئے تے احمد شاہ عبدالی آیا تے احمد شاہ عبدالی جدو ایتھے حملہ کیتا تے ابراہیم گاردی جڑا سی ساڈے وچ جویں غدارن ہاں جی احمد شاہ عبدالی جدو ایتھے آیا تے ابراہیم گاردی جڑا سی او مراٹھا فوج دے توپ خانے دا انچارج سی احمد شاہ عبدالی انہوں پیغام بھجوایا انہوں نے کہا انہیں کفر اسلام دی جنگ ہے تے تو مراٹھیاں دا ساتھ نہ دے اسلام دے نال آ کے کھڑا ہو انہوں نے کہا نہیں میں مراٹھیاں دا نمک کھادا تے میں مراٹھیاں نو نہیں چھڑ سکتا انہوں نے کہا ٹھیک ہے اسلام اپنی پاور رکھدا ہاں تو جے اسلام دا کم نہ کیتا تا کم نہیں ہونا میں صرف تینوں اتمام حجت کر رہا کل پھر رونا نہیں ہاں کل جب اسلام اپنی پاور وکھائی پھر رونا نہیں کیوں جی احمد شاہ عبدالی خط لکھیا ابراہیم گاردی نو انہیں کہا تو مراٹھیاں دے توپ خانے دی انچارجی چھڑ دے کفر اسلام دی جنگ ہے تے تو بندہ بن ادھر آ جا انہیں کہا نہیں میں نہیں آنا احمد شاہ عبدالی دی جنگ ہو گئی مراٹھیاں نال اللہ تعالیٰ نے احمد شاہ عبدالی نو فتح دیتی ابراہیم گاردی گرفتار ہو گیا لوگ ہمیں کہتے ہیں جی میں فلانے بندوں میں کہ چلیا جڑا غداری کر جائے وہ دی سزا پھر وہی ہوندی جڑی احمد شاہ عبدالی دیتی پاکستان اج امن ہو جائے ساڑی گل ہے منن جڑا جڑا پاکستان دے خلاف گل کرے انہوں میرے حوالے کیتی کیوں جی کھاندے اتھوں دان تے گیت گہراں دے گاندے او دے اتھوں لے ہوئے تے گل بکواس پہ ٹی ویاں تے بیٹھ کے ہندوستان دیاں گلاں کردے انڈیا دیاں گلاں کردے برطانیہ دیاں گلاں کردے امریکہ دیاں اوصاف و کمالات بیان کردے بھائی تُو اتھے چلے جانا ایتھے کی لیندا تو ایتھے غداراں نو تسی پاڑیا نہیں جی نہیں اس کی بھی بات سننی چاہیے ہر بندے کو حق ہے بات کرنے کا حق ہے بات کرنے کا جاؤ اتھے جا جنہ دیاں گلاں کرنا ایتھے پاکستان حضور دے غلاماں بنایا کوڑ کوڑ کے تھے انڈے کے تھے کیوں جی میں انہوں دسنا بھائی جتھے کوڑ کوڑ انڈے بھی اتھے جتھے انڈے کوڑ کوڑ بھی اتھے اے ٹی ویاں تے بیٹھ کے بکواس کرنے کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے کدی کوئی مسئلہ چھڑی بیٹھے ہوندے یا پھر سانو بھی بلایا کرو میں جھوٹ مارنے پہ کے لوگ پتہ ہی کوئی نہیں انہوں کسے گل دا لو جی ابراہیم گاردی گرفتار ہو گیا گرفتار ہو کے احمد ہوندید فیصلے احمد شاہ عبدالی دے سامنے آیا تو کہنے لگا حضور معافی چاہی دی کی چاہی دی معافی چاہی دی احمد شاہ عبدالی کیا بھائی انہوں توپ دے منہ نال بنو اتنی گل ہے صرف انہوں کہا توپ دے منہ نال بنو جب انہوں توپ دے منہ نال بنیا نا تو انہیں پھر کیا گولا چلاؤ یہ پرخچے اڑاؤ ٹکڑے کر دے
انہیں جب گوڑا چلایا تو انہیں تاریخی گل کی تھی، انہیں کہا پتر خطاکار کے لیے معافی ہے، غدار کے لیے کوئی معافی نہیں۔ کیوں جی؟ بس اتنی بات ہے۔ یہ کیا بات ہوئی؟ جو دنیا دا اسلام دا دشمن جناب دے اینا دی جرت ہے وہ کیبلہ دے بیٹھ کے وہ جناب نیٹا دے بیٹھ کے حضور دے بارے گل کرن، ایک باری کسی نو توپ نال بننے ہوئے نا خالد ٹینک نال، جڑے جڑے حضور دے خلاف وہ نیٹا دے بکواس کر دیں انہاں نو خالد ٹینک دے منہ نال بنو، کوئی گلان کرنے والی ہے نہیں جی یہ بات ہے جی حضور دے بارے گل کرن پھر تواڈے نیٹ ایک کوئی گلان کرنے والی۔ لاؤ جی داتا صاحب نے کیا کشف المعجوب شریف میرے کولے داتا صاحب دی اے تے مترجم ہے کی ہے مترجم، لوگ پڑھتے ہیں مترجم، ترجمہ یترجم ترجمۃ فہو مترجم، کیوں جی؟ وترجم یترجم ترجمۃ فذاک مترجم، لم یترجم لم یترجم لا یترجم لا یترجم لن یترجم لن یترجم، اے ساری گردان کی پڑھتے ہیں جی مترجم، اے میرے کو ہے مترجم۔ سید ابو الاسناد قادری اور بھی بڑے بزرگاں ساڑھے ترجمے کیتے ہیں، ساری نور و نلا نور، ساریاں رسول اللہ دیاں خوشبوان، کیوں جی؟ کسی نو حق ہی نہیں بنتا کسی نو جناب گلاب دی خوشبو پسند ہوئے تے او موتی ہوتے تنقید کر دے، کسی نو موتی دی پسند ہوئے تے چمبیلی ہوتے، تو اپنی خوشبو تیری اپنی پسند ہے نا، ہن اے مطلب تے نہیں کہ موتی دی خوشبو ہے ہی کوئی نہیں۔ کئی ایویں جناب جی ساڑھے بزرگ، میں کہا سارے بزرگ کیوں جی ایکو گل ہے کائنات وچ، دل بمحبوب حجازی بستائم اور زین جہت بیک دیگر پیوستائم، اقبال کہندا دل لان دی کوئی جائے اور رسول اللہ دی مبارک ذات ہے، پھر جنہیں بھی غلامی رسول کیتی اسی اودے نال بھی دل لا لیا، بس ایکو گل، کیوں جی؟ اے داتا صاحب دی کشف المعجوب شریف آپ نے کی لکھیا؟ آپ نے فرمایا جس نے کامل صوفی دیکھنا ہو، کیوں جی؟ اتھے سامنے آپ دے جتے حاضری دیں دن نا اتھے لکھیا ابو بکر ہم چو کعبہ، عمر در توافیو، عثمان آب زمزم، علی حج اکبر است، کیوں جی؟ سید ہوئے تو اے ہو جا ہوئے، کیوں بالکل ہے داتا صاحب تو کوئی نہیں ہو، کیوں جی 1000 سال تے ہو گئے، بابا سید ہے نا، تے بابے دے سید مزار مبارک تے کی لکھیا ابو بکر ہم چو کعبہ، عمر در توافے ہو، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ کیسا جناب؟ بڑے آج کل بڑے نوے فتنے تے نویاں تحقیقاں نیٹوں تے آ رہی ہیں، فتنے دا دور ہے نا، حضور نے فرمایا اس طرح اندھیری رات دی طرح فتنے چھا جان گے، کہ کتے اللیل المظلم میں فرمایا جی میں اندھیری رات ہوندی اینجے فتنے چھا جان گے، حضور نے فرمایا بادروا بالاعمال، فرمایا اس تو پہلے چنگے اعمال کرنا، جدو اندھیری رات دی طرح فتنے چھا جان گے پھر ہوئے گا کی؟ فرمایا یصبح الرجل مومنا ویمسی کافرا ویمسی مومنا ویصبح کافرا ویبیع دینہ بعرض من الدنیا، حضور نے فرمایا لوگ صبح مسلمان ہوں گے شام نو کافر ہو جان گے۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔